جی السلام علیکم، بسم اللہ کراں جناب۔ تساں ساڈا یوٹیوب چینل ویکھ رہے ہو شاہد سیال آفیشل۔ امید کرینا کہ تہانوں جیہڑا نا ویڈیو اچھی لگسی۔ اگر ویڈیو اچھی لگے تے میرے چینل نوں سبسکرائب لازمی کر دیوے۔ تے اج تہاڈی نذر نویں دوہڑے لے کے حاضر ہوئے آں جناب کہ وڈا رولا اے پیار، خدا دی سونہہ کدی اس تے چلدا وس نہیں۔ وڈا رولا اے پیار، خدا دی سونہہ کدی اس تے چلدا وس نہیں۔ چہرے تے راج اداسیاں دا میرا یار سگیندا دس نہیں۔ اور نت ملن تاں وی اکھیاں دی ابرار ڈکیندی تس نہیں۔ پھٹ ونجن تاں ایہو کجھ ہوندا ہے، او در توں لاہندی کس نہیں۔ اور ہن آہندا اے ملنا مشکل اے، پابندیاں ملن محال اے۔ ہن آہندا اے ملنا مشکل اے، پابندیاں ملن محال اے۔ کجھ سوچ پرانے خادم دا، ان جانا وانگ نہ ٹال اے۔ اور ڈنگ یاد تاں کر بھلا بچپن دے، او جداں دوویں ہاسے بال اے، تینوں اپنے گھر دے آہندے ہن، ونج کھیڈ ابرار دے نال اے۔ جناب کہ ناراضگی کائی نہیں بندیاں نوں جداں نواں نواں بخت ڈھائیندن۔ پہچان قدرتی نہیں راہندی، بکھے لگدے گھٹ سنجنیندن۔ اور ساری کھیڈ ابرار اے بختاں دی، ساری کھیڈ ابرار اے بختاں دی، ایہو بخت جدن نظریندن۔ جیہڑے پھٹن دے ناں توں ہی ڈردے ہن، اوہے سالاں بعد وکھیندن۔ جناب کہ وڈے ادب دے نال عقیدت لے کے جداں میں آؤنا سر خم ہوندا اے۔ نال ہوندی اے فوج بے وسیاں دی، ہتھیں اودھراں دا پرچم ہوندا اے۔ مجبور تے چور ناراض نہ ہو، ابرار دا ہک ہک دم ہوندا اے۔ تیری سک توں تیرے شہر آویندا اے، نہیں تاں مینوں کوئی نت نت کم ہوندا اے۔ اور ہتھیں ڈھلی ہوئی دیگر سنگت کھڑی گئی، دینہہ جدن فراق دا لتھا۔ دتی غربت جدن ابرار وکھالی، سانگا مک گیا یار ستتا۔ اور تنہائی دے وائے توں ڈھیر پہاڑاں وچ مارنا پے گیا متھا۔ لڑھی خون دی دھار تاں ہاں تے لکھ گئی، کوئی ہے سجناں دا پتہ؟ لڑھی خون دی دھار تے ہاں تے لکھ گئی، کوئی ہے سجناں دا پتہ؟ بھائی جان جگراتے نال مزاج دے رل گئے، گئیاں نیندراں اگھڑ کروتیاں۔ متاں بھجدیاں دیر غریب نوں ہووے، لاہ بانیاں ادب توں جتیاں۔ ابرار اگ لاون چھوڑ گیا اے، ہن مدت توں کافر کتیاں۔ او سدے تاں منہ چوں جی نہ نکلے، اکھیں ہول توں کدی نہیں ستیاں۔ اور پورے سال دے 365 دناں چوں تیرے ملن دی عید دی وار آئی۔ تیتھوں پتہ نہیں کیوں اپن نہ آیا، بیمار تے ساہ جیہا باہر آئی۔ ہک شغل نوں ویہندیاں عید پڑھی گئی، تنہائیاں وچ ابرار آئی۔ تیرے وطن دے راہ تے اکھیاں دا رب جانے کی کردار آئی۔ اور لگ ونجنا پر تھبکاندیاں وتنا، کسے وسدے وقت دے راہ توں۔ اتھوں اکھ مجبور وی وس پونا، جتھے لائی ہائی قسم کناں توں۔ ایہو فکراں آندیاں ٹردیاں رہنا، بے وس ابرار زباں توں۔ ساری زندگی ترکہ روون دا، کھٹ کھادا ڈھول تواں توں۔